کٹھے ہون اوتھے ایک بندہ ایسا ہوندا ہے او دی دعا قبول ہوندی ہے ایتھے تے ہزاراں دی تعداد تے مسلمان دے نے بیٹھے ہوئے ہیں اگر اسی سارے اپنے اپنے گناہ یاد کر کے اللہ کو معافی منگئے تے اللہ تعالی شاید ساڈے گناہ معاف فرما دے تو جو کسی نے پڑھیا او مل کر دیو الحمدللہ رب العالمین جو کلام میرے سپرد ہوئی ہے چیزاں ثواب برکات قبول تے منظور فرما حدیث تحفۃ النبی صلی اللہ علیہ وسلم کی برکات قبول فرما جتنے نبی پیدا ہوئے جتنے ولی پیدا ہوئے جتنے استماع خاص جڑے لوگ مری دے اندر فوت ہوئے جنہاں دا خاتمہ ایمان تے ہویا انہاں دی برکات قبول تے فرما جڑے عزیز رشتہ دار انہاں دے فوت ہوئے انہاں دی برکات قبول تے منظور فرما تمام امت دے وچ انہاں لوکاں دا خاتمہ ایمان تے ہویا انہاں دی برکات قبول تے منظور فرما قاری محمد علی صاحب اور صوفی صادق صاحب انہاں لوکاں نے خدمت دربار دی بہت خدمت دی کیتی اج ایتھے نہیں نے اور بھی کافی بندے جڑے نے مری دے اندر جنہاں دے نام نہیں منو اس ٹائم جی نے چاہتے پے وہ فوت ہو گئے وہ دربار کی خدمت کر دیا کر دیا کئی مریض اج بھی فوت ہوئے اور اس دے دن بندے فوت ہوئے انہوں نے اطلاع دیری نے آئی ہیں جو مریض عقیدت مند اس دربار دا پاکستان یا پاکستان تو باہر اس دنیا تو پردہ فرما گیا وہ واسطے یا اللہ ساری درخواست قبول فرما وہی قبر نو دیرا جنت دا ٹکڑا بڑا وہی اولاد نو اپنے پیر خانے کی خدمت کرن دی توفیق عطا فرما یا رب العالمین ساڈے سارے دا خاتمہ ایمان تے فرمائی اور سانو سارے عزت دی موت عطا فرمائی یا رب العالمین اسی سارے اپنے گناہوں دی معافی منگنے ہیں میرے مولا ساڈے گناہ معاف فرما دے یا رب العالمین ساڈے گناہ معاف فرما دے یا رب العالمین ساڈے گناہ معاف فرما دے اسی نیکاں دے کول بہ کے نیکاں دے مزار تے کھلو کے دعا منگنے پیا میرے مولا پتہ نہیں زندگی دا دوبارہ اتھے آئیے یا نہ آئیے میرے مولا ساڈے گناہ معاف فرما دے یا رب العالمین ساڈے گناہ معاف فرما دے ساڈے ماں باپ دے گناہ معاف فرما دے یا رب العالمین ساڈے عزیز رشتہ داراں دے گناہ معاف فرما دے یا اللہ ساڈے پنڈ والے دے گناہ معاف فرما دے ملک پاکستان دے لوگاں دے گناہ معاف فرما امت محمد صلی اللہ علیہ وسلم تے بڑا اوکھا وقت آیا ہے یا اللہ اس امت دے گناہ معاف فرما دے یا رب العالمین ساڈے گناہ معاف کر دے اک لوک قرآن عطا فرما ساڈی مدد فرما ساڈی مدد فرما ساڈی مدد فرما اس رحمت دی گھڑی جڑے لوگ آئے جڑے چلے گئے انہاں تے کر فرما اس علاقے تے کر فرما یا رب العالمین ساڈے والد روحانی والد پیر حضرت صاحب بیمار نے انہاں دی سختی دور فرما دے انہاں نوں صحت کاملہ عطا فرما یا رب العالمین سانو اس دربار دی خدمت کرن دی توفیق عطا فرما جڑے جڑے بندے بیمار نے انہاں نوں یا اللہ صحیح کر دے جڑے بے روزگار نے انہاں نوں روزگار عطا فرما بے اولاد نے انہاں نوں صالح اولاد عطا فرما یا رب العالمین ایک دن ساڈا وی وقت آنا ہے اسی چلے جانا ہے یا اللہ سانو عزت دی موت عطا فرمائی خاتمہ ایمان دے فرمائی خاتمہ ایمان دے فرمائی وقت آخر کلمہ نصیب وقت آخر کلمہ نصیب فرمائی میرے مولا اے دربار آباد رہے اے مدرسہ آباد رہے مریداں دے گھر آباد رہے تیرے کل پیر دے کتے نے آباد رہے اللہ رسول دے وفادار بنا دے انہاں نوں انہاں دے گناہ معاف فرما دے انہاں دی مدد فرما انہاں دے کاروبار وچ برکت عطا فرما یا رب العالمین اگلے سال لتی آئیے تے اور جذبے دے نال آئیے جڑی ذمہ واری ساڈی لائی گئی ہے ساڈی جان ساڈا مال ساڈی اولاد اپنے پیر خانے وچ حاضر ہے اسلام وچ حاضر ہے میرے مولا مینوں اس دربار دی خدمت کرن دی توفیق عطا فرمائی خاتمہ ایمان تے فرمائی عزت دی موت عطا فرمائی سعادت دی موت عطا فرمائی جڑے میرے متعلق لوگوں کے خیالات نے کہ یہ کم کر دیں لوگوں کی تیری خواہشات نے تمنا نے انہوں نے پورا کرنے کی توفیق عطا فرما یا اللہ پیر صاحب نے صحت کاملہ عطا فرما انہوں کا دل کتنا دکھی ہویا ہوئے گا کہ اور سوندا پیا تو اپنے گھر دے وچ لیٹے چارپائی تو نہیں اٹھ سکتے بےوسی کی بھی حالت کس لیے ہو جاتی ہے بہت حالت طبیعت انہوں کی خراب ہے اللہ تعالیٰ انہوں کی سختی نے دور فرمائے انہوں کے معاملات نے بہتر فرمائے اور اللہ تعالیٰ سانو اس دربار دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے یا رب العالمین جڑے بچے بچیاں اتنے آئے ہوئے جڑے لوگ دن رات کر کے اپنے پیر خانے دی ڈپٹی دے رہے ہیں لنگر دی ڈپٹی دے رہے ہیں باہر ڈپٹی دے رہے ہیں انہاں دی اپنے پیر دی ڈپٹی قبول فرما انہاں اس ڈپٹی دے صدقے رہن دی سختی دور فرما یا رب العالمین اس ملک تو دے رہ فرمائی
یا اللہ اس مولا کے سلامی نظام نافذ کرنے کی توفیق عطا فرما نیک حکمران عطا فرما نیک حکمران عطا فرما وصلی اللہ تعالی علی خلقی محمد و علی صحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین السلام علیکم جی وعلیکم السلام جنہ ملاقات کرنی ہے لین آ کے ملاقات